پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پوری دنیا وچ خواتین دا عالمی دیہڑا منایا جا رہا ہے۔ ادھر ہی کشمیری خواتین دے خلاف بھارتی فوجیاں دے ہاتھوں افسوسناک جرائم دا ارتکاب بھی جاری ہے۔ خواتین دا عالمی دیہڑا پورے مقبوضہ جموں کشمیر وچ خواتین کو بھارتی فوجیاں دے ہاتھوں بدترین تشدد دا سامنا کرنا پے رہا ہے۔ ادھر تعینات بھارتی فوجیاں سن پچھلے 34 سالاں دے کشمیری خواتین دے خلاف افسوسناک جرائم دا ارتکاب کیتا ہے۔ کشمیری خواتین کو لگاتار چھاپاں اور اپنے پیاریاں دی جبری گمشدگیاں دے ذریعے ذہنی اذیت دیتی جا رہی ہے۔ بھارتی فوجی کشمیری خواتین کو لگاتار جنسی طور دے اتے پریشان کر رہے ہیں۔ بھارتی فوجیاں سن جنوری 1989 تے کہن کے ہون تک مقبوضہ جموں کشمیر وچ 11,263 خواتین کو اجتماعی آبروریزی دا نشانہ بنایا ہے، جنہاں وچ کونن پوشپورہ، کپواڑہ، شپیاں دی آسیہ اور نیلوفر دی اجتماعی آبروریزی اور دورہ قتل، جبکہ کٹھوعہ دی گجر بکروال طبقے دے نال تعلق رکھنے والی آسفا دی ہندو دہشت گرداں اور انتہا پسنداں دی ہاتھوں مندر وچ اجتماعی آبروریزی اور اس کے بعد بھی فاقانہ قتل بھی شامل ہے۔ بھارتی ریاستی دہشت گردی دے نتیجے وچ پچھلے 34 سالاں وچ مقبوضہ جموں کشمیر وچ 22,973 خواتین بیوہ ہوئیں۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ خواتین دی آبروریزی کو جنگی ہتھیار دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بیوہ اور نیم بیوہ خواتین دی بہت بڑی تعداد بھارتی فوجیاں دی بربریت دا منہ بولدا ثبوت ہے۔ خواتین دا عالمی دیہڑا اس گل دا تقاضا کردا ہے کہ کشمیری خواتین دے خلاف شفاق بھارتی فوجیاں دے جرائم کو بے نقاب کیتا جلے۔ خواتین دے حقوق دی عالمی تنظیموں کو مقبوضہ جموں کشمیر وچ خواتین دی حالت زار دے اتے چپ تماشائی نہیں بننا چاہیے۔ خواتین دا عالمی دیہڑا اس چیز دا مطالبہ کردا ہے کہ کشمیری بیوہ خواتین اور نیم بیوہ خواتین کو کسی بھی صورت وچ بلانا نہیں چاہیے۔ خواتین دا عالمی دیہڑا یہ یاد دلائدا ہے کہ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ خواتین دے خلاف ہونے والے جرائم دے واسطے پوچھا جلے۔ اس موقع دے اوتے دنیا دے واسطے ایک یاد دہانی ہے کہ وہ کشمیری خواتین کو شفاق بھارتی فوجیاں دے مظالم تے بچانے دے واسطے اگے آ کے اپنا کردار ادا کرن۔